صلی اللہ علیہ وسلم صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقك وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد 14 دا عظیم خالق سارے اٹھے حد خالی نام اللہ دربار سیدہ دے وچ دربار کریم کربلا دے جتنے سادات و مومنین دور نزدیک تو چل کے آئیں میرا مالک میں سمیت سارا نٹر ہویا قبول فرما بانی مجلس مولا زمدہ خان نے رائے صاحبات دی مالک توفیقات خیر دے وچ اضافہ فرما اس مجلس دے وچ جڑے جڑے زدار جتنا جتنا حصہ پایا مالک سارے محرشہ میں رحمت اللہ کریم اللہ بڑا اوکھا جا دور ہے بڑا کٹھن جا دور ہے سوکھے دور دے میں ضرورت ہے مالک سوارس رکھنے ہوئے ہمیں بے وارث آن ساڑھے حقیقی وارث سرکار قائم آل محمد شہن شمدہ جلد ظہور فرما اور میرے مالک صاحب اس قابل بنا کے سب مالک دی زیارت تو مشرف تھی سادات دے وحڑے وسن بیمار سین اپنے اکبر براد پلو بندے مالک ہر علم ولی اللہ پڑھن والے دی عزت محفوظ اللہم صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد نعرہ تکبیر ماشاءاللہ دیر سارے بیٹھے کوشش کرو محمد وآل محمد خالق دا نام اچھے آواز دینا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری جنہ جنہ امام ہے تو میں ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری درود بر محمد و آل محمد حکم تے سارے نے سارے حکم ایک مجلس دے پورے ہو نہیں سکتے تھوڑا جا ساتھ دے ہوگے تو پھر میں انشاءاللہ تھوڑی مننا گا نہ آج نہ کل بلکہ صدا ہو نہیں سکتا بسم اللہ نہ آج نہ کل بلکہ صدا ہو نہیں سکتا کام کیڑا ہے میاں تو سیانے زدار کتھوں ملنے نے منوں نہ آج نہ کل بلکہ صدا ہو نہیں سکتا وہ کیا ہے کسی سے جو بھلا ہو نہیں سکتا قرضہ سخی حسنین شریفین کی ماں کا تا حشر زمانے سے ادا ہو نہیں سکتا ماتمی آئے نے تے مورا لے ماتمی نے ان مجلس دا میں عربتے کا کٹے گا نہیں قرضہ سخی حسنین شریفین کی ماں کا تا حشر زمانے سے ادا ہو نہیں سکتا محفل ہو کی ساکی یا کہ ہو پھر مباہلہ کوئی بھی کام ہو سیدہ کے سوا ہو نہیں سکتا
جی میں نوکر ہوں قرضہ سکی حسنین شریفین کی ماں کا تا حشر زمانے سے ادا محفل ہو کی ساکی یا کہ ہو پھر مباہلہ کوئی بھی کام ہو بی بی کے سوا ہو نہیں سکتا اور جس شخص پہ ناراض رہے بنت پیغمبر لعنت کے وہ زندہ سے رہا ہو نہیں سکتا سارے آباد لوگ سونے نے حکم کیتا ہے اینا بھی حکم کیتا ہے تو اٹھے بھی دل دی آواز میں تک مچی جی مجال بسم اللہ اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم قرآن ابتدا بالسلام نہیں ہوئی نمانیاں اپنے مرشد علی شہنشاہ دے گھر دی راج راج کی زیارت کی خیر مبارک 14 دن بار بن گیا ان جنت واجب نہیں واجب ہو گئی صدقے ہو جائے لاکھ بسم اللہ کر لوں میں اپنے پیر بھائی دا طواف کردہ نے سمجھ آئی جی کعبہ تو آڈا تھے میرا پیر بھائی طواف کر کے میں اتھے قصیدہ پڑھی ساڑھا تے آج ذکر علی نہ لینا توڑی امانت ہے توڑے حوالے کرنے لگا جو شانانے
یزدان دیاں بڑے کمال ادادار جے تسی جے بولن دے آ جاؤ تے کمال تے پھر جے بولن دے آ جاؤ تے سبحان اللہ جو شالانے یزدان دیاں نہ میں تھکیاں تے نہ میں بھلیاں ثانی مصرع توجہ نال سمجھ کے تے پھر بولنا جو شالانے یزدان دیاں نیس فضان پر ایمان دیاں کاڑی بھی نال والی ہوئے جو شالانے یزدان دیاں سولہ رجب المرجب اللہ دے محبوب خرامہ خرامہ ٹردے ٹردے کعبے دے وچ داخل ہوئے میاں نے چپ کر گئے یا ان جا کا قرآن کعبے دے وچ داخل ہوئے چلو تھوڑا جب میں یار بولا کرو قرآن نے بعد کے قرآن نو ہتھا دے جایا جی میں اللہ دے محبوب اللہ دے رسول ہتھا دے جایا اپنے ویر نو فوراً موعظہ آیا مولا نے ماتمی زدار بیٹھے ہو موعظہ کی ہویا 13 سال بعد قرآن دا نزول ہونا میں تے مرشد علی اللہ دے رسول دے ہتھاں دے آندے قرآن پڑھنا شروع کیتا جی میں اللہ دے محبوب نے قرآن سنیا اپنے ویر دی زبانی میرے بادشاہ مدل کے لیا کی بے جسم وانگوں لب کھول دائے تو نہ سونا بول دائے تو نہ سونا صدقے ہو جاوا چاند بندے میں جو اٹھے گئے خیر دے بسم اللہ بھی ہوئے رات ہو گئے بھی جتنا سون دا آواز ہے آواز زیادہ کوئی ہوتا ہے سون آج مزیدار نہیں حالانکہ کدھی بھی ایسا ہویا نہیں عمران شاہ ہوتا سون تے بزرا ہوئے نہیں ہو سکتا اور سون دے وچ کرنے لگے سیاد توجہ بہتر کرنا دوران طواف میں قصیدہ پڑھ رہے سان تے جتنے میرے مرشد علی دا ذکر ہو گئے تے اوتھے علی دے بابا سرکار ابو طالب دا ذکر نہ ہو
जी हाँ तो जेड़ा मौलवी के नेड़े पैदा वो नहीं बोल सकता हो गया बिल्कुल गया जी हाँ सर जाओ देखो मेरे पास मैं शेर पढ़िया मौलविया ने मैनू इनाम दिता शेर सुनना है दर्द प्यो ने सिर से है कुछ बंदे आने जगह नहीं बोले या इधरों भी सुरे थे या इधरों भी सुरे थे एक सूरत दो पले कमाल हुई पई है दर्द प्यो ने सिर से है बच्चों को घर चलते चल नारे तकबीर नारे रिसालत या जुबान कुल्ले ईमान अच्छा खैर हुए मौला बाद रखा बच्चों के नाल सारे सलामत रहो बच्चों नाल साडी जिंदगी है जी जिहदे कोल बच्चा नहीं पूछो देखो मां पिओ नसीब होवन सोने वक्त होवन नजरे बद तो मालिक सारे महफूज रखन एक नौकर ते एक मालिक इकट्ठे टुर पे जी मालिक ते नौकर इकट्ठे टुर पे सफर कर दिया एक जगह ते नौकर दे कदम रुक के हाथ जोड़ के नौकर ने आख्या मेरे इस तो अगे जावा जल्दी कर गया मातमी मौलाना सोना मातमी जल्दी कर गया जल्दी ना करदा ते अल्लाह दी कुल्ली रहमत दे नाल टुनिया तू वाह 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 वाह
सुनना जदा अल्लाह के रसूल जबरील को ये गल सुनी कि मैं इसको अगे जावां ते मेरे पर चल दिन अल्लाह ने मैं वो उसका मोढा हिला के ते गल की जबरील अगर तू आखे तो तेन राज की गल सुनावा मैनू नहीं पता केड़ा बंदा इत्थे रहना है ते किने मेरे नाल प्रवास करके ते नजफ जाना साचा में ते वेखे मेरे पास शेर इतना बड़ा है जी बादशाह सुनाओ दसाओ मेरे मालिक जाकर बन गया जाकर बन के ते बादशाह अल्लाह दी खुली रहमत गल केड़ी आखी दरबानी मलकाए इसमत सारे बसते रहो तुसी बड़ा सोना सुनिया तुसी हक अदा किया नहीं उन्होंने इत्थे सच्चे बात जी इत्थे बैठने का मजा ही हो रहा अच्छा जी तैयार हो बिल्कुल 0 मीटर का सीधा बाबा जी ते कसीदा अज़ादार दी इज्जत दा अज़ादार हो जेड़ा अली नूं इत्थों मन्ने सोचण वाले नो जी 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 हर जा बंदे जी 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 हर जा बंदे हसनैन की अम्मा को ऐसे गमखार प्यारे लगते हसनैन की अम्मा को ऐसे गमखार प्यारे लगते हैं हसनैन की अम्मा को ऐसे गमखार प्यारे लगते हैं हसनैन की अम्मा को ऐसे गमखार प्यारे लगते हैं तो हिर को जैसे नबियों के अनवार प्यारे लगते तेरी मेहनत में क्या बात ਤੁਹਾਡੀ ਵੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਸਾਰੇ ਬੰਦੇ ਬੜੇ ਬੜੇ ਵਸਣ ਜਿਹੜਾ ਚੋਪੇ ਡਬਲ ਵਸੇ ਇਹ ਮਜਲਿਸ ਹੋ ਰਹੀ ਹੈ ਭੀੜ ਦੇ ਵਿੱਚ राय बरादरी मजलिस करवा रहे मौला दा जाकर है जेड़ा बानी है बिस्मिल्लाह मौला दी ज़बानी तसीर दे वक्त बुलंद होवे इस मजलिस दे विच
ناظم ممبر کا کنٹرول کے بعد نوے ناظم ممبر آ سننا نے تو سا پڑھنا لوگوں نوکر یہ مجلس ہو رہی ہے مہینے دے وچ ڈسٹرکٹ چکوال وچ تے ایک مجلس ہو رہی ہے ارشاد تے جے تسی سنیا قصیدہ مکمل کراں گا ہن کرو سوال جڑی مجلس ارشاد تے ہو رہی ہے سنن والے کون نبی تے ملائکہ سنن والے تے ذاکر کہڑے ذاکر بابا خادم شاہ چاچا ٹھتری والے ریاض شاہ موج کمبر صاحب مرحوم سائی منور مولا کے جڑے ذاکر ہوندے نے نا بھائی جان وہ صرف ذکر ہی کر سکتے وہ بھاویں اے جہان ہے تے بھاویں او جہان ہے ساڑھے کو اور کچھ نہیں ہوندہ سر چاہتے دیکھو میرے پاسے بیاں لے داد یہ نہیں دیتی نبی اعلان ہو گئے علی علی دیا صدامہ بلند ہو گئی زمین تو نبی سر جھکائے اس طریقے سے ہاتھ جوڑے حسنین شریفین دی پاک اپنا دے پاسے لے کر سین ایک کون جلے زمین تے علی علی پہ کر دے انہاں دا تعارف تک کراؤ ساڑھے ویچ تے انہاں ویچ فرق کیا ہے انہاں اپنا منصب دیکھیں تے جڑا چوپے اپنی چوپی بھی دیکھیں سر چاہے دے ویکھے میرے پاس ہے جگہ جملے نبیان نے آخر پاک مخدومہ پاک محمد پاک دی تعارف کرایا تیرا تے میرا گل کیڑی ہے تم سب بول سلو شکے نہیں تم سب کا جان نرالا ہے تم سب مرتل ہو شکے نہیں تم سب کا جان نرالا ہے تم مرتل ہو دو عالم میں تم سب کا رتبہ اعلیٰ ہے یہ سچ ہے مجھے نبیوں کے معیار پیارے لگتے ہیں لیکن مجھے تم سب سے زیادہ عزادار پیارے لگتے ہیں خرد نیمہ کر لما جب بھائی اور ساؤ گئے اچھا جی اچھا پہلے ہے تو پڑھن دیو توڑی خیر ہوان انہوں ماتمی بولے او عزادار او علی ولی اللہ پڑھن والا شیعہ مہرن بولے جیڑا شبیر ذوالجلالہ دے پیر چومکے شبیر دے کلو پتر مانگدا ہے وقت مانگدا ہے صحت مانگدا ہے لنگر مانگدا ہے چپ کر کے نہیں مانگتے تسی مانگتے ہو نا اسی مولا دی شبیر کو مانگنے ہیں تے تکلیف بھائیاں نو بھی ہوندی ہے اگر میرا ساتھ دے ہو تو میں بھائی نو جواب دے من لگا اے شبیہ ذوالجلالہ شبیہ سرکار مرتجز دی اس عزت بہت بڑی ہے مقام بہت بڑا ہے سر جاوے تیرے کہ میرے پاس تینو شیر سنا من لگا گل کیڑی آکھ رہے ہیں گھوڑے ہمگر نسبت جو ہوئے دامن کو یہ بھر دیتے ہیں گھوڑے ہمگر نسبت جو ہوئے دامن کو یہ بھر دیتے ہیں لوہے محفوظ کنابے ہو یہ پھر بھی عطا کر دیتے ہیں
اور پڑھیے بسم اللہ کر لما مولا کا سلامت رکھن باہروں بڑا ڈاڈا جو حکم آیا ہے صحت بھی ٹھیک نہیں ٹھیک ہو جانی ہے جے علی نہیں چنگا بانی بھی راضی کر لیا چلو بانی ہوں راضی ہو گیا تو جان لگا سب راضی کریں گے بسم اللہ کرا میں علی دے منکر دے نال گل کراں ایتھے رکھیا گیا قصیدہ چلو رکھیا گیا تے پھر کی اگے بڑے بڑے اس تو بھی اتنا پڑھے بسم اللہ کرا میں منکر علی دی اکھ دے وچ اکھ پا کے جڑی گل کیتی ہے شعر پڑھا جس آدم جا تو شکر ہے کہ سر ترس بھی آیا بڑی خیر ہوئے آباد ہو بڑی گل ہے کیوں یار تھوڑی خیر ہو جس اپنی اوقات نہیں سرکار بابل ہوائی جب مان ہے مولا سر کربلا کے شام بن جائے بے انصافی نہیں کرنی ذاکر ذات نہیں ہے ذکر ذات ہے دیکھو اسی محنت دے نیازہ حسین تھوڑا طرح دام باستی کا اندر میں کیا درخواست کی تھی ہے مجھے سے بندہ نہیں بولتا عقیدہ با کردار بامل مانے کردار بولتا دام باستی کا اندر Yeah.
بی سارا کربلا شام دی زیارت کرا اگر اے نہ بولے اے جان تو شام میری بی جانے سوڑا کوئی شاکی نہیں مولا تعالیٰ آباد رکھن جڑے بندے اے ماتمی دے غصہ نہ کریا کرو جڑے بندے ایتھے آ کے ڈنڈی مار دے نا انہاں دی اپنی ڈنڈی بج جاندی مولا گواہ ہے مولا تعالیٰ آباد رکھن اچھا بچے نہ دل جی کسیتے سی ایسی مان لئیے سجدوں میں دعا کر کے کعبے نے پکارا لگتا پیا ہے لیکن تھوڑے بندے لگ رہا ہے یا تے بندے ادھروں تے ادھروں گزرے نے تے یا پھر سیدھے چل گئے نے دو ہی صورت ہیں جے چاہے دل دا مریض نہ ہوئے اے شعر تو سنی تیرا جبر مرجب میرے مالکہ میں نزول ہویا بادشاہ میں ظہور ہویا مربی دین رئیس عرب کی تحلیز یہ سمجھ آ جبے نبی سلامی کرنا لے ملائکہ غلامی کرنا لے سرکار ابو طالب دے سارے کمی کٹھے ہو گئے اور جڑا سرکار ابو طالب دا کمی بولے دوسرے چھٹی نبی آئے شہزادے دے چہرے دی زیارت کی تھی مالک دے چہرے دی زیارت کی تھی
زیارت کرنے کے بعد آپس کے وچوں گلاں شروع کیتیاں اے شیر تے فیصلہ ہو جانا اگے بھی شیر ہے تے بڑے بڑے شیر توجہ نال سنیا ہے نبیاں گل کیڑی آ کے کیا بھائی شیر لگتا سر تو لنگ گیا چلو ایک شیر اور پڑھیے اصل انجی سنو گے بندے حیران ہوئے نا بھی پڑھتا کے پیا تے کرتا اسی سوچا اصل گل ہے مینوں بھی پتہ لگے نا کہ جیندے بھی بیٹھے ہو واہ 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 کیا بات ہے حوصلہ کرو سبحان اللہ ایڈی جلدی ہے تو سب کیوں جواب دیکھنا میرے پاس ہے ہاں جی کعبے دے وچ بھیجیا تیرے تے میرے مالک تیرے تے میرے رازق مرشد علی شہنشاہ نو اللہ نے کسے شاعر کسے ذاکر آج تک نہیں گل کیتی او محب تے اے محبوب ہے محب تے محبوب دا جڑا عشق ہے جڑا پیار ہے میں وضاحت کر نہیں سکتا اتنا عشق کیتا اپنے محبوب دے نال کہ اپنے پیارے دے عشق دے وچ دو جہان بنا چھڈے توجہ کرنا کعبے تے بھیجن دی کوئی خاص وجہ ہے میں شعر پڑھن لگا توجہ کرن شعر سنے آواز قدرت آئی کہ ہے بھائی اللہ نے محبوب اپنے آپ کو چاہیا ہوا ہے کی منظر ہونا ہے مولا دے ماتمی اللہ دے رسول اپنے آپ نے پیار کر رہا ہے مولا آباد رکھا پیار کرتے کرتے نا فخری انداز دینا آسمان دے پاسے اللہ جی جہاں انتظار سی وہ تو میرے کو آ گیا ان تو ٹھیک میں گزرے گی توجہ کرنا بھائی پوری توجہ دا طالب ہے شعر اور واسطے پڑھن لگا جس ازادار دا عقیدہ تے ایمان ہے وہ قبر دے وچ مولوی نہیں مولا ہے توجہ دے نال سنیا ہے تھوڑا نوکر تھوڑا خادمہ آواز قدرت آئی ہے تحفہ دے رہے ہیں اللہ گل کیڑی آکھی پاس
دعا کر کے کئی بندے میرے کچے ایمان علم شدیات نہیں کی ہی رولا ہے اے مولا کرے مولا ہونا تے رولا مکنا مولوی رولا نہیں جو مکن دے مولا نو آن دے لگ نہیں پتا یہ گال ہے کدی حافظ لٹھا ہے بیٹھے ہیں دیکھتے حافظ قرآن کو بیٹھا ہے سبحان اللہ اکھاڑے حافظ تاری خیال میں مولا تو بستا رکھن دیکھنا میرے پاس ہے یہ جڑے حافظ قرآن ہوندے نے نا جی انہاں نوں بڑا غرور ہوندا ہے بہت فخر دے وچ رہندے نے وجہ میں حافظ قرآن بخشانیاں نوں تاری خیر ہوئے دیکھنا میرے پاس ہے حافظ نال گل کرے تیرا نام یہ تیار ہے شیر پڑھ لگا میں گل کڑیا کریا نام دے مسلمانہ اتنا علی دے پترا نو نہیں ماریا جتنا علی دیا دھیاں نو ماریا اے ظالم مرین دے بھی رائن دے ایک بینو آدھے رائن حوصلے سے نال مارو انہاں دا غازی لہ گئے واہ بھائی واہ تو دیاں دے پردے ہوں اے حق کے غریبان رومن دا جی کرا مولا نے بات بھی ہے اوکھا جملہ کیا دے عباس رضا سمجھا کے پڑھ اے والی دیا دیا ہے جنہ دا ویرہ تو بھی پردہ اللہ اپنے گمانے میں چاہے نہ کرے فقط وطن چھوڑے کس واسطے چھوڑیا تیری تے میری تے ماں بہن دی چادر بچ جا فقط شالا اپنے کماں دے وچ نہ آؤ تھوڑیاں دھیاں دے پردے ہوان پردہ پیالے آپ نتھی شام دے